حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرماتے ہیں یا سنیا یقول وعدنی ربی ان يدخل الجنة من امتی 70,000 لا حساب عليهم ولا عذاب مع كل 70,000 وثلاث خطيات من خطيات ربي رواه احمد والترمذي وابن ماجہ۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ آقا علیہ الصلوۃ والسلام کو ارشاد فرماندے ہیں یا سنیا کہ میرے نال میرے رب نے وعدہ فرمایا۔ حضور نے صحابہ کو ارشاد فرمایا کہ میرے رب نے میرے نال اس چیز دا وعدہ فرمایا ہے کہ میری امت دے وچوں 70,000 نو جنت دے اندر اس طرح داخل فرمائے گا کہ نہ انہاں دا حساب ہوے گا نہ انہاں دا عذاب ہوے گا۔ حضور ارشاد فرماندے نے کہ میرے رب نے میرے نال اس چیز دا وعدہ کیتا ہے کہ تہاڈی امت دے وچوں 70,000 لوکاں نو بغیر حساب تو تے بغیر عذاب تو جنت دے اندر بھیجاں گا، نہ انہاں کولوں حساب لیا جائے گا اور نہ ہی انہاں نو عذاب دتا جائے گا، کیونکہ عذاب بھی حساب دی بنا دے اوتے ہوے گا۔ جنوں عذاب ہوے گا انہوں بھی حساب دی بنا دے ہوتے، اگر نیکیاں چوکیاں تے جنت، اگر نیکیاں تھوڑیاں تے پھر جہنم۔ آقا علیہ الصلوۃ والسلام ارشاد فرمایا کہ انہاں دا حساب بھی نہیں ہوے گا اور نہ ہی انہاں نو عذاب ہوے گا، اور فرمایا پھر صرف 70,000 نہیں، ہر 1000 دے نال، فرمایا ہر 1000 دے نال 70,000، ہر 1000 دے نال پہلے 70,000 بھیجے گا، پھر انہاں 70,000 دے وچوں ہر 1000 دے نال یعنی ایک بندے دے نال 70 بندے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام مفسرین کرام فرماندے ہیں کہ جنہاں نوں بغیر حساب و کتاب تو جنت دے اندر بھیجیا جائے گا، یہ اللہ تبارک و تعالیٰ دے برگزیدہ بندے ہوں گے، جنہاں وچوں علماء ہون گے، جنہاں وچوں حفاظ ہون گے، جنہاں وچوں صحابہ ہون گے، جنہاں وچوں تابعین ہون گے، جنہاں وچوں اولیاء اللہ ہون گے، جنہاں نے اپنی زندگی راہ اللہ وقف کیتی ہوئے گی۔ پھر صرف انہوں نے اجازت نہیں دیتی جائے گی کہ تسی جاؤ جنت دے اندر، بلکہ ہر ایک بندہ اپنے نال 70 نو لے کے جائے گا۔ اگر تسی اپنے خاندان والیاں نو لے کے جائے، اپنے دوست احباب نو لے کے جائے، اپنے رشتہ داراں نو لے کے جائے، اپنے بیوی بچیاں نو لے کے جائے، جنہاں نو مرضی لے کے جائے، 70 بندیاں نو نال کھڑن دی اجازت دیتی جائے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام میرے رب دا تھوڑا کرم نہیں ہے، اگر دنیا دے اندر انسان رب تعالیٰ کو راضی کر دے، آقا علیہ الصلوۃ والسلام دے دسے ہوئے طریقے دے مطابق اپنی زندگیاں بسر کر دے تے حضور دے غلاموں قبر دیاں سختیاں تو بھی محفوظ رہے، قبر دے اندر جڑے معاملات ہونے نے وہ بھی اس دے واسطے آسان کیتے جان گے۔ مفسرین کرام فرماندے نے اس جگہ بغیر حساب تو فرماندے نے قبر دے اندر جڑے سوال ہون گے میرے رب دے طرفوں وہ بھی انہاں کولوں نہیں کیتے جان، نہ حشر دے اندر سوال کیتے جان گے، نہ قبر دے اندر سوال ہون گے اور نہ ہی حشر دے اندر سوال ہون گے۔ میرا رب اپنے کرم دے نال ادھر بھی بیڑے پار فرمائے گا اور ادھر بھی بیڑے پار فرمائے گا۔ السلام دے غلام کاش اسی بھی اس چیز نو سوچیے، گناہوں تو باز آ جائیے، نیک کار بن جائیے، ایسے کام کریے کہ جنہیں رب نو پسند نے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو پسند نے، اور ایسے کاموں تو بچیے جنہیں نہ رب نو پسند نے اور نہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو پسند نے۔ یا آقا علیہ السلام کا کلمہ پڑھنے والے ہو، غور و فکر کرنی چاہیے، سانو سوچنا چاہیے، اور فرمایا ہر ایک دے نال ہر 1000 دے نال 70,000، اور فرمایا میرے رب دے لباں دے وچوں 3 لاکھ، جس طرح کہ انسان کسی نے کچھ دینا ہوئے نا پھر ان وزن نہ کرنا ہونے، اس طرح لب بھر کے نا آدھے اے لے لے اے لے لے اے لے لے، اسے فرمایا اللہ تبارک و تعالیٰ ساڑھے اتنا ہاتھاں تو اور لباں تو اس طرح پا کے، لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دنیا دے حساب دے نال مثال دیتی ہے، فرمایا 3 لباں دی وچ، یعنی اللہ تبارک و تعالیٰ دی
مزید بھی میرا رب کرم فرمائے گا. جس طرح اسی دنیا دے اندر 3 لفظ پڑھ کے سٹ دینے ہیں یار انہاں نو گنیا نہیں جاندا، اس طرح بغیر گنے بھی نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دے اوتے میرا رب کرم فرمائے گا. حضور دے غلامو، دنیا دے اندر انسان نو غور و فکر کر لینی چاہیے، سوچ و بچار کر لینی چاہیے اور اے رب کو امید رکھنی چاہیے کہ آقا علیہ الصلوۃ والسلام دے صدقے میرا رب سانو بھی انہاں لوگاں دے وچوں شمار فرما دے جڑے بغیر حساب دے جنت دے. کیونکہ حساب ساڈے کو نہیں دیتا جاتا، ساڈے اندر غفلتاں کوتاہیاں پتہ نہیں کہ کچھ ساڈے اندر پڑیا ہوا ہے. اگر حساب دین لگے تے اپنی زندگی دے ایک دن دا بھی حساب نہیں دے پاواں گے کہ میرے رب نے ایک دن دے اندر ساڈے اوتے کرم کنے فرمایا تے اسی نافرمانیاں کنیاں کی. انسان اپنے ایک ایک سال کا حساب نہیں دے سکتا، ایک لمحے کا حساب نہیں دے سکتا، پوری زندگی تے بڑی دور دی گل، ایک سیکنڈ کا بھی حساب نہیں دے سکتا کہ جنہ میرا رب بندے دے اوتے کرم فرماندا ہے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، انسان نو چاہیے کہ اپنے رب دی تابعداری دے اندر آ جائے، رب دی فرما برداری دے اندر آ جائے. دعائے خالق کی کائنات مالک السماوات وان مینوں اس سارے دنیا دے اندر رہتے ہوئے فکر آخرت رکھنے کی توفیق عطا فرمائے. ما علینا الا البلاغ.